حضرات وقت گزردا جا رہا، حضرت علی پاک جوان ہوئے، آقا فرماندے نے علی بچپن چکھا کیوں نہیں سی کھولدا؟ علی فرماندے نے سونیا اللہ فرمایا علی تو اسد اللہ، جتھے پیدا ہویا اسی بیت اللہ، میرے دل دی مرضی بن گئی اکھاں کھلن تے سامنے حبیب اللہ ہوئے، کعبے چ ولادت حیدر دی، کعبے چ ولادت حیدر دی، مسجد چ شہادت حیدر دی، کعبے چ ولادت حیدر دی، مسجد چ شہادت حیدر دی، فرمان ہے کملی والے دا، فرمان ہے کملی والے دا، ہے دید عبادت حیدر دی۔ یہودیاں دا جی بکری تے کتے دا ملاپ اگر ہوئے تے بچہ پیدا ہوئے دسو حلال کے حرام؟ علی بھی پھر علی سن، فرمایا جے شکل کتے ورگی ہے تے حرام ہے، جے کتے ورگی ہے تے حرام ہے، تے جے بکری ورگی ہے تے وہ بھی سیانا سی آندا جی ادھی کتے ورگی ہے ادھی بکرے ورگی ہے، اگے علی بھی تے پھر علی سننا، فرمایا جے کتے دے طرح پانی پیوے تے حرام ہے، جے بکری طرح پیوے تے حلال ہے، آندا جی کدی کتے طرح پیندا ہے تے کدی بکری طرح پیندا ہے، اگے بھی تے پھر علی سننا، بولو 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 یار، اگے بھی تے علی سننا۔ علی پاک نے مکدی گل مکا دی تھی، فرمایا اوے چلیا اسی مکدی گل مکا دینے ہیں، چھری پھیر لیں، جے وچوں نکل آئے اوجری، جے وچوں نکل آئے اوجری تے حلال ہے، تے جے خالی انتریاں ہون تے پھر حرام ہے۔ ہن کیڑا چھری پھیرے کتے نو تے کیڑا ویکھے انج کر کے نہ آندا مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان بناؤ، تے کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا تے بول کے آندا علی میرا دل اے کہندا ہے یا کائنات تو بنائی ہے تے یا جدوں بندی پئی سی تو کول بیٹھ کے ویندا رہیا ہے۔ آج دی یہ روحانی وجدانی ایمانی لسانی محفل بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دے اس علاقہ ہنڈرپورہ دے اندر بائی اجمل صاحب دے ریاشگاہ دے انعقاد پذیر ہے، جس دے اندر کرنوں حاضری دا شرف حاصل ہو رہا ہے۔ میرے مسلک دے مقتدر علماء کرام میرے سٹیج دی زینت نے تسی انہاں دا دیدار کر رہے ہو، مجھ گناہگار نویں آپ حضرات دی زیارت دا شرف حاصل ہو رہا ہے۔ آج دی اس خوبصورت بزم نو سجان والے ماشاءاللہ عاشق رسول عاشق مدینہ ہر دل عزیز شخصیت، بڑی محبت کر دے بڑے پیار کر دے محمد اجمل صاحب، میں پچھلی دفعہ یا شاید اس تو پچھلی دفعہ شاید دو سال تو بعد آیا تھے، پچھلی دفعہ اس تو پچھلی دفعہ۔ اچھا میں ایک چیز دسائیں تھے، میں جدو دا آ کے بیٹھا نا اللہ دی قسم روز محفلوں تے جائیدا، ہر بندہ ویکھی دا، جڑا محفل کراندا انہوں بھی ویکھی دا، میزبان بھی ویکھی دے نے، مہمان بھی ویکھی دے نے، لیکن کتے کتے نہ میں ممبر رسول دے بیٹھا ہاں، میں خوش آمدنی کوئی گل نہیں کر رہا، میں دلوں گل کر رہا ممبر رسول دے بیٹھ کے، میں جدو دایا میں ویکھ رہا، اگر کوئی نعت خان نعت پڑھن دیا تو پسینہ آندا ہے تے اجمل صاحب کہندے ہیں ٹشو دیو یار، اگر کوئی خطیب خطاب کر رہا ہے تو کہندے ہیں ٹشو دیو یار۔ وہ بھائی جی ہر بندہ اپنے اپنے تھان تے پرسنالٹی والا ہے، میری گل چھوٹ نہ پائیو، ہر بندہ اپنے اپنے تھان تے عزت والا ہے، لیکن اجمل صاحب نے ثابت کر دیتا ہے کہ جدو سرکار دی محفل ہو جائے نا، جدو سرکار دیاں محفلیں سجائیے تے پھر جوک کے جیڑا آوے نا او دے نوکر بن کے او دی خدمت کرو، سرکار بھی راضی ہو جان گے تے رب بھی راضی ہو جائے گا، رب بھی راضی ہو جائے گا۔ حضرات بھائی اجمل صاحب، بھائی عثمان علی صاحب ماشاءاللہ میں نے چہرے آج بھی یاد نے، بھائی علی حسن صاحب، علی حیدر صاحب، محمد وحاج،
माशाल्लाह। और मेरे तो कबल हज़रत इल्लामा मौलाना मुफ्ती हसन शहजाद मदनी साहब, आपने बड़ा मुदल्लल बयान फरमाया, इल्मी गुफ्तगू फरमाई, दिल राजी होया, रूह भी राजी होई। अल्लाह करीम अगे दुआए अल्लाह हजूर दे नुतक दा सदका किबला दे नुतक च इजाफा फरमाए। मैं आलिम नहीं, इन्हां दा नौकर हां, जुत्तियां चुक चुक के इन्हां दियां इत्थों तक पहुंचियां। मैं सबक सुनाने दी नीयत नाल बैठा। मैं गुजारिश करांगा माशाल्लाह, और जिन्हां मैनू हुक्म फरमाया भाई मुकर्रम साहब सदे चक तो, और उन्हां दे नाल भाई वकास भट्टी साहब माशाल्लाह आप दे हुक्म दी ताबेदारी करदे होया वक्त दी पासदारी करदे मैं वक्त वादा ते हाज़र। मैं गुजारिश करांगा दोवां भरावां अगे कि तुसी माशाल्लाह हुक्म फरमाया तो तुसी अगे आके बैठो ना, अगे आ जाओ, उठ जो वकास भट्टी साहब, अल्लाह तुहानू सलामत रखे माशाल्लाह सुभान अल्लाह, अल्लाह इन्हां नू इज्जतां ता फरमाए। अच्छा जी तवज्जो है, गल शुरू करिए, उच्ची फरमाओ सुभान अल्लाह। अच्छा एक गल मैं कर ला तो उस तो बाद इंशाल्लाह गल शुरू करिए। पिछली दफ़ा जो महफल हुई सी थले तो इन्हां साथियों में जो केड़ा दोस्त सी, जरा जे हाथ चुक के मैनू ज़ियारत करवा दे। पिछली महफल जी एक साल तो पहले जो खत्मे पा के थे होया थले, दोस्त केड़ा बैठा सी? माशाल्लाह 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 सुभान अल्लाह, अल्लाह तुहानू सलामत रखे, अल्लाह मेहरबानी फरमाए। हज़रात जी वकार, रब्बे कायनात ने कुरान के अंदर इरशाद फरमाया, कुल महबूबा लब खोलो तो मिठा जिहा बोलो। तो जो है हज़रात दी, कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुरबा। पंजाबी का सादा जिहा तर्जमा, मैं सादी जुबान च झटके बंदे बैठे ते सादी जुबान च मैं समझा के चल जाना है। अल्लाह फरमांदा महबूब लब खोलो तो मिठा जिहा बोलो। या अल्लाह तू आप क्यों नहीं बोलदा? अल्लाह फरमांदा मैनू तो सारे ही मनदे ने, कोई बुत्तां दी पूजा करे तो टारगेट मैं, कोई अग दी पूजा करे तो टारगेट मैं, कोई पत्थरां दी पूजा करे तो टारगेट मैं। अल्लाह फरमांदा महबूबा मैनू तो सारे ही मनदे ने, पर मैं चाहना तन्नू मन्निया जावे। कुल महबूबा तुसी फरमा दियो, कुल ला असअलुकुम अलैहि अजरन इल्लल मवद्दत फिल कुरबा। नबी पाक फरमांदे ने मेरे गुलामों, मेरे सदके तुहानू दीन लब्बा, मेरे सदके तुहानू ईमान लब्बा, मेरे सदके तुहानू कुरान लब्बा, मेरे सदके तुहानू रहमान लब्बा, मेरे सदके कल जन्नत भी लभनी है। पर असी फीस कोई नहीं मंगदे, असी मुआवजा कोई नहीं मंगदे, असी उजरत कोई नहीं मंगदे, सिर्फ इको ही चीज है, इल्लल मवद्दत फिल कुरबा। फरमाया मेरी अहले बैत नल मुवद्दत करनी है। मैनू अजमल साहब ने जेड़ा मौजू दिता सैयदा ज़ारा पाक और हज़रत अली पाक दी शान, मैं इंशाअल्लाह उस दे मुताबिक ही गुफ्तगू करांगा। फरमाया मेरी अहले बैत नाल, बोलो बोलो यार, मेरी अहले बैत नाल मुवद्दत करनी है। पिछले बंदे भी आखो मेरी अहले बैत नाल मुवद्दत करनी है। उलमा इकराम तशरीफ फरमाने दाएं बाएं मैं उन्हां दे कदमां ते हथ रख के अर्ज करना चाहना, मुहब्बत हो रे मुवद्दत हो रे। मुहब्बत और मुवद्दत अंदर फर्क है। मुहब्बत ओनू कहंदे ने जिहड़ी हद अंदर रह के कीती जावे, लेकिन मुवद्दत ओनू कहंदे ने जिहड़ी हद्दां तोड़ के कीती जावे। जिवें मछली नू पानी नाल मुहब्बत नहीं, मुवद्दत है। मछली नू पानी चो कड्डो, मछली जिंदा नहीं रहेगी, तो पानी च रखो तो छाला मारेगी। अच्छा फिर एक और चीज़ है, मछली नू कट्टिए खा लईए तो घंटे बाद या 1.5 घंटे बाद प्यास लगती है, दिल करता बंदा पानी पीवे मछली खा के, इंज ही है ना, वो मैनू ही लगती है। मछली खा लीए तो प्यास लगती है, भड़की लगती है कि बंदा पानी पीवे, पता लग गया मछली कट गई है, मर गई है, वट गई है, पर पानी का इश्क मौजूद है, पानी का इश्क मौजूद है। फरमाया तुसी भी कट जाओ, मर जाओ, वट जाओ, पर मेरी अहले बैत दी मुवद्दत नहीं जानी चाहिए है, मेरी अहले बैत दी मुवद्दत नहीं जानी चाहिए। फरमाया मेरे अली नाल प्यार करना जे, मेरी फातिमा नाल प्यार करना जे, मेरी सैयदा बिस्मिल्लाह मेरी सैयदा नाल प्यार करना जे। फरमाया मेरे हसन नाल प्यार करना जे, मेरे हुसैन नाल प्यार करना जे। फरमाया मेरी अहले बैत नाल प्यार करना जे। आए हाय, कौन सैयदा, आए कौन फातिमा? नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया
جیڑا میری بیٹی نال پیار کرے گا حضور نے فرمایا رب او دے نال پیار کرے گا۔ سیدہ زہرا پاک دا ذکر ہے، کسی عام بی بی دا ذکر نہیں میں کر لگا، میں اس بی بی دا ذکر کر لگا جدے دروازے تے جبریل بھی بغیر اجازت تو نہیں آتا۔ میں اجمل صاحب دے قدم بھی چوماں تے کاٹے، اللہ دی قسمیں انہوں نے ذکر اپنے ویڑے وچ سیدہ زہرا پاک دا سجایا اور حضرت علی پاک دا سجایا۔ میں بڑے خوش بخت ہو کہ تسی آج نبی دی آل بیت دا ذکر کرنے واسطے آئے۔ جدو سیدہ زہرا پاک دی ولادت ہوئی ہے نا، میں بلا تمہید بات عرض کرنا چاہنا، سیدہ زہرا پاک دی ولادت ہوئی، حضرت خدیجہ دے کول حضرت ام ایمن نے، حضرت ام ایمن کہندیاں نے حضرت خدیجہ جدو بیٹی دی ولادت ہوئی نا، اللہ نے بیٹی دیتی ہے، میں نبی پاک نو خوشخبری سنان چلیاں، سلمہ کہندیاں نے ام ایمن کی کرن چلی ہے، ویندی کوئی نہیں دور کے لاوے، اے دورو دورے جس دور وچ باپ اپنیاں بچیاں نو زندہ دفن کر دیندہ ہے تے بچی پیدا ہوئی ہے تے تو جا کے خوشخبری سنان چلی ہے، ویکھی کی دے نبی نو غصہ نہ آ جاوے، اللہ نے چوتھی بیٹی عطا کی دی ہے۔ حضرت ام ایمن کہندیاں نے سلمہ رب کعبہ دی قسم ہے اے نبی نہیں ہو جیڑا بیٹی دھیان تے غم کرے، اے نبی بڑا لجپالے، نبی بڑا کریم ہے، نبی بڑا کریم ہے، اے نبی نہیں ہو، اے عام لوکاں ورگا نبی نہیں ہو۔ حضرات انی گل کہہ کے حضرت ام ایمن نے دوڑا لا دیتیاں، حضرات دوڑ دیاں حضرات چل دیاں نبی پاک دی بارگاہ جا گئیاں۔ جدو حضرت ام ایمن نبی پاک دی بارگاہ جائیاں تے نبی پاک دی بارگاہ جا کے کہندیاں نے سونیاں بدوہا دے چہرے والیا، واللیل دیاں زلفاں والیا، حامیم دیاں کنڈلا والیا، یاسین دے سیرے والے ہو، اللہ نے توانو بیٹی عطا کیتی ہے۔ حضرات جدو نبی پاک نے سنیا اللہ نے مینوں بیٹی عطا کیتی ہے، حضرات نبی پاک اٹھ پے، نبی پاک نے نلین بھی نہیں پائے، نبی پاک توڑا لا دیتیاں، اوے لوکو آج تے بیٹی پیدا ہوئے، خامد اپنی بیوی نو کہنا میں تینوں طلاق دے دینی ہے، جے دوبارہ بیٹی پیدا ہوئے، آج بیٹی پیدا ہوئے، لوکی کہنے نے ساڑھے گھر نو نظر لگ گئی ہے، آج بیٹی پیدا ہوئے، لوکی آندے نے اے بیوی منوس ہے جڑی بیٹیاں جمی جاندی ہے۔ اوے لوکو آؤ میں تو انو دساں نبی پاک نے بیٹی دی شان نو کیویں بیان کیتا۔ اللہ دی قسم بھائی اجمل صاحب دے گھر سیدہ زہرا دا ذکر سجیا، میرا دل کردا انہاں دے پیر چوملا، کتنی سونی ہستی دا ذکر سجایا۔ اوے لوکو او تیاں نو مارن والے ہو، او تیاں نو کڈن والے ہو، تیاں نو تھپڑ مارن والے ہو، او یارو تیاں زحمت نہیں جی ہوندیاں، تیاں دے رحمت ہی ہوندیاں جے، او یارو کدی تیاں نو چنڈا نہیں ماری دیاں، او یارو کدی تیاں نو تکے نہیں ماری دے، او یارو کدی تیاں نو گھروں نہیں کڈی دا۔ لوگوں جنوں میرے نبی پاک نو پتا چلیا اللہ نے مینوں بیٹی عطا کیتی ہے، نبی پاک نے دوڑا لا دتیاں، نبی پاک نے نلین بھی نہیں پائے، نبی دوڑ دے آئے حضرت خدیجہ دے کھولو، اپنی بیٹی نو چکیا، اپنی بیٹی نو چک کے اپنی بیٹی دی پیشانی چومی۔ اللہ تو انو سلامت رکھے، جنہ دیا کھا چوتھرو آگے بیٹی دی شان چھوڑ کے اللہ سلامت رکھے۔ نبی پاک نے جو کر کے سیدہ زہرا پاک نو چکیا، چک کے سینے لایا، سینے لا کے نبی پاک نے
اپنی بیٹی دی پیشانی چکی تے چوم کے فرماندے نے خدیجہ غم نہ کری کہ اللہ نے چوتھی بیٹی دیتی ہے خدیجہ اللہ نے ساڈے کارج رحمت کیتی ہے فرمایا خدیجہ اے بیٹی او بیٹی ہے جدا صدقہ زمانہ کھاوے گا دی خدیجہ اے بیٹی او بیٹی ہے جڑی جنت دی کلی ہے نی خدیجہ اے بیٹی او بیٹی ہے جدے دروازے تے فرشتے بھی بغیر اجازت نہیں آؤں نی خدیجہ اے بیٹی او بیٹی ہے جدے پترہ نے کربلا دے میدان اندر اپنے نانے تو سارا کچھ قربان کر دے نی خدیجہ میں مکدی مکاما اے بیٹی او بیٹی ہے جدو میدان میں شر ہوئے گا حساب و کتاب ہوندہ ہوئے گا آواز آئے گی میں شر والے ہو نظرہ چکا لو نبی دی بیٹی فاطمہ آ رہی نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری اے بیٹی او بیٹی جڑی میدان محشر وچ جدوں ننگے کی لوکاں دا حساب و کتاب ہوندا ہوئے گا آواز آئی خبردار کوئی اتے نہ ویکھے نبی دی بیٹی گزر رہی ہے اے فاطمہ زہرا تو ہے پاک زکیہ اے فاطمہ زہرا تو ہے پاک زکیہ اللہ ہے ولی تیرا تو اس کی ولیہ اللہ ہے ولی تیرا تو اس کی ولیہ ہے اے فاطمہ زہرا تو ہے پاک زکیہ بابا ہے نبی تیرا شوہر ہے علی بابا ہے نبی تیرا شوہر ہے علی تیرا حسنین کے ماتھے کا تو ہی تو جومر ہے حسنین کے ماتھے کا تو ہی تو جومر ہے کون زارا حضرات نبی پاک بیٹھے ہوئے نے نبی پاک دے صحابہ بیٹھے ہوئے نے حضرات صحابی اٹھ کے کھڑے ہو گئے ابو بکر اٹھ کے کھڑے ہو گئے عرض کیتی سونے آؤ فدا قومی وبی میرے ماں پہ قربان ہو جان حضرات ابو بکر کلام کیتا تے بیٹھ گئے عمر پاک اٹھ کے کھڑے ہو گئے عرض کیتی آقا فدا قومی وبی میرے ماں پہ قربان ہو جان عثمان کھڑے ہو گئے عرض کیتی فدا کا امی وبی میرے ماں پہ قربان ہو جان باری باری صحابی اٹھ دے رہے کہندے رہے فدا قومی وبی ساڑھے ماں پہ قربان ہو جان اوے لوکو جدو صحابی کہندے رہے تھوڑی دیر گزری سیدہ فاطمہ آ گئیوں میرے آقا اٹھ کے کھڑے ہو گئے میرے آقا نے اپنی بیٹی نو سینے لایا تے سینے لا کے فرماتے میں بیٹی فدا کا امی وابی اور میری زہرا سارے جگ دے ماں پہ محمد تو قربان نے محمد دے ماں پہ فاطمہ تیرے تو قربان توجہ ہے اللہ تواڈے ہتھوں نوں سلامت رکھے جنہاں دی اکھاں چوں تھکوا
ذکر ہی اس ہستی دا میں اتھے گل کر جاواں جڑا کہندا نا میں بیمار ہاں جڑا کہندا میری ماں بیمار ہے میرا ابو بیمار ہے کری سب دعا کر دو میری مشکل حل ہو جاوے میرا کام پھسیا نکل جاوے جا ممبر رسول تے علماء دی موجودگی تے قدماں تے ہاتھ رکھ کے کہہ چلاؤں کدی رات نو ادھی رات ویلے اٹھ کے 2 رکعت نماز سیدہ زہرا پاک واسطے پڑھی تے دعا منگی ممبر رسول تے بیٹھ کہنا میرا نمبر بعد چو لے جائیں جے تیرا کام نہ ہوئے تے مولوی پھڑ لیا آگے کدی زی سیدہ زہرا پاک دا وسیلہ پا کے منگو تے صحیح مینوں جدوں نہ ٹیلی فون کر کے موضوع دیتا میرا دل مچل گیا میں کہا واہ کڈی سونی ہستی دا ذکر دیتا میرا جن کما کی بیان کرے یار سیدہ زہرا پاک دی اللہ اکبر کبیرہ کون سیدہ زہرا جی دی سخاوت جی دی چال چلن جنہ دا لہجہ جنہ دا ہر انداز اپنے بابا دی طرح سی آئے آئے او زہرا جنہ دا بابا نبی شور علی تے ماں سنو حسین پتر جڑے نے حسن و حسین ہے عورت نو 3 نسبتان عزت ہوندی ہے تو جو ہے اے بیوی کی دی ہے اے بیٹی کی دی ہے اے ماں کی دی ہے صدقے جاواں سیدہ زہرا پاک تو باپ تے نبیاں دا سردار شوہر تے ولیاں دا سردار تے بیٹے تے جنتی سردار او مردان دے سردار نے تے پھر ہر ادا مصطفیٰ ورگی نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے صحابہ کرام بیٹھے ہوئے صحابہ کرام بیٹھے ہوئے دیکھو سائل منگن والا آ گیا آندھا حضور کو جتا کرو میری سرکار فرمان دے اچھا یار ایمانداری نال دسیو بھائی اجمل صاحب دے کار مہمان سارے آئے ہو تسی ایمانداری نال دسیو ویلا کی ویلا ہوئے گا جدو آقا سامنے بیٹھے ہونگے تے سیاں باج بے کے آقا دا دیدار کر دے ہونگے وہ منظر کی ویلا ہوئے گا تے جے میں تو انہوں میاں صاحب دی زبان جس منظر کچھی نے کر دوں اچھی فرماؤ سبحان اللہ تے صحابہ کہنے ہونگے ہجرت راجے ہجرت راجے وہی پانی مانگے تے میں خون نہ دے کیڑا تے جی کر دے تینو سامنے بٹھا کے تے میں درد پرانے چھیڑا او ویلا بھی کی ویلا ہوئے گا وہ منظر بھی کی منظر ہوئے گا منگن والا آ گیا تو کہندہ جی کچھ ادا کرو حضور فرماندے ہیں سلمان جی آقا حکم ہو بے فرمایا آجنو میری بیٹی دے دروازے تے لے جا آجنو فاطمہ دے دروازے تے لے جا اور حضور دسنا چاندے سان کدی زہرا دے دروازے تو بھی آکے منگو تو پھر ویکھو کنا ملدا جے حضرات جی وقار میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دے دیوانے ہو حضرات منگن والا آ گیا آنا سونیا مینوں بھوک لگی ہے سونیا کو جاتا کر دو میرے آقا فرماندے نے سلیمان آقا حکم ہوئے فرمایا انہوں زہرا دے دروازے تھے لے جا حضرات حضرت سلیمان نے منگن والے نو سیدہ زہرا پاک دے دروازے تھے لے آندا اوے لوکو جدو سیدہ زہرا پاک دے دروازے تھے آیا انہیں آ کے دستک دیتی حضرات کنیز کہندی ہے کون کنیز کہندی ہے کون آیا حضرات منگن والا کہندا میں بھکھا ہوں مینوں بھوک لگی ہے آج کنے دن ہو گئے نے روٹی نہیں کھادی کچھ عطا کر دو حضرات کنیز اندر گئی سیدہ زہرا پاک نو کہن لگی بی بی ایک منگن والا آیا
کہندا میں بھکھا وا کچھ روٹی عطا کر دو سیدہ زہرا پاک فرماندیاں نے آندیاں جا اندر چلی جاؤ اندر کوئی چیز ہے تے لے آ کے دے دے حضرات کنیز اندر گئی جا کے اندروں واپس ہو کے آ گئی آندی ہے بی بی اندر کوئی چیز نہیں سیدہ زہرا پاک فرماندیاں نے جاؤ نا جا کے دیکھو دوبارہ جاؤ اگر کوئی چیز مل دی ہے تے لے آ کے دے دو حضرات کنیز دوجی باری گئی حضرات روندی واپس آ گئی سیدہ زہرا پاک فرماندیاں نے کنیز کیوں رونی ہے آندی ہے بی بی میں دوجی باری گئی ہوں اندر کوئی چیز نہیں جڑی منگتے نو دے دئیے سیدہ زہرا پاک اٹھیاں اٹھ کے اندر چلیاں گئیاں اوے لوکو اندروں جا کے اپنی چادر لے کے آ گئیاں او چادر جڑی تطہیر والی ہے حضرات چادر لے کے آ گئیاں فرما دیاں کنیز اے چادر لے جاؤ جا کے چاچے سلمان نو دے دے تے انہاں نو آکھی جاؤ چادر لے جاؤ فلاں یہودی کول چلے جاؤ تے جا کے کہنا نبی دی بیٹی نے اپنی چادر بھیجی ہے چادر رکھ لو کچھ عطا کر دو ساڈے دروازے تے منگن والا آیا تے ساڈے دروازے تے ریت کوئی نہیں منگن والا خالی چلا جائے حضرات کنیز آئی آ کے سلیمان نے چادر دیتی حضرت سلیمان نے او چادر نو اپنی چادر وچ لپیٹ لیا او لوکو سنو شان سیدہ زہرا پاک دی حضرات حضرت سلیمان جدو لے کے یہودی کو لاگے آتے آتے نے یہودیا میں ایویں نہیں آیا مینوں نبی دی بیٹی بھیجیا وے آکھیا کیویں آیا آکھیا نبی دی بیٹی نے اپنی چادر دیتی ہے تے نبی دی بیٹی فرماندیاں نے اے چادر رکھ لے سانو کچھ عطا کر دے ساڈے دروازے تے منگن والا آیا اوے لوکو جدو یہودی نے اینیاں گلاں سنیاں نے چھم چھم رون لگ پیا ہلے چادر نو ہاتھ نہیں لایا ہلے چادر نہیں ویکھی او لوکو رون لگ پیا آندا مینوں کلمہ پڑھا دے مسلمان بنا دے نالے کلمہ پڑھ دے نالے آندا چادر بھی لے جاؤ تے جو بھی لے جاؤ مال بھی لے جاؤ دولت بھی لے جاؤ حضرت سلیمان کہندے نے او یہودیا رونا کیوں ہے انہیں کیا رونا ہے اس گلوں جدی بیٹی ایڈی سخی ہے او دا باپ کڈا کہ سخی ہوئے جدی بیٹی ایڈی سخی ہے وہ دا بابا کڈا کہ سخی ہوئے گا اللہ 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 نبی کا گھرانہ یہ گھرانہ ورا الورا ایک واری میرے نال پڑھو گے ہاتھ چوک کے سیدہ زہرا پاک دے دروازے تے جبریل ورگے بھی انج جھک کے تے جناب منگتے بن کے سوالی تے سوال کردے سن یارو ساڈے پلے کچھ نہیں ہے پتہ نہیں اج کیڑا جاوے کدی اکھ لگے تے کرم ہو جاوے تہاڈی مرضی ہے پڑھو نہ پڑھو اے زباناں جے سود دے اڈے تے بولن تے کدیاں زباناں نے اے زباناں جے زنا دے اڈے تے بولن تے کدیاں زباناں نے اے زبانہ جے ماں دے کے اچھی بولے تے کدی زبان ہے جے پیو گے اچھا بولے تے کدی زبان ہے زبان تے تاں جے پاکاں دا ذکر ہوئے تے لب تے جناب نعت ہوئے پڑھو گے سارے اکھیاں بند کر لیو تے ایک واری جے دل کرے تے چنڈے بنا کے نا تے میرے نال پڑھ لیو تے آکھو نا یار اللہ اللہ نبی کا گھرانہ یہ
گرانا ورا الورا ہے اللہ اللہ وہ میں صدقے جاوا انہاں دے ہتھوں کیچ کرو یار او ویکھو کیویں عاشق رو رہے نے اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا الورا ہے اس میں حسنین اور فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے اللہ اللہ نبی کا گرانا میں دعا کرنا میرے مولا اج جیڑا جیڑا پاک محفل میں جا کے علی پاک دا ذکر پیا کر دے سیدہ زہرا پاک دا ذکر پیا کر دے اللہ کار جاوے اکھ لگ جاوے نبی بھی آ جائے علی بھی آ اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا ورا الورا ہے اس میں حسنین اور فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا ہے اس میں حسنین اور فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا او نبی دی آل بیت او سیدہ زہرا پاک اللہ دی قسم ہے میں ساری رات کی ساری زندگی بھی لا دماں اینا پاکاں دا ذکر نہیں جے مکنا ایڈیاں پاک ہستیاں ایڈی پاک ہستی ساری زندگی بھی لا دئیے ذکر نہیں مکنا ہاں لیکن میں نے گل یاد آگئی یہ گل نہ کراں تے گل نہیں رہن دی میں ایک گل بھی کر جاواں کہ نبی دے گھر والے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بارے تے آپ باپ نے علماء کو سنیا نا کہ سرکار جدو سخاوت کر دے سن تے ہوا تے نیریاں بھی ڈر جاندیاں سن کہ نبی پاک کہیں دی سخاوت کر دے سن میں گل سنا دماں کہ نبی دے گھر والے کہیں دی سخاوت کر دے سن سیدہ زہرا پاک دے شان سنن والے ہو حضرت علی پاک ایک دن نا آقا امام حسین نو گود چکیا تے دروازے جو بیٹھے نے تے ایک منگن والا آ گیا تے آکے کہندا جی میں کچھ لین آیا علی پاک فرماندے نے تو کیڑا کلا آیا ہے روز کہیں آندے نے تے کہیں منگدے نے منگ کی منگنا ہی آندا سوچ لیو جو منگاں گا دو گے بولو یار سبحان اللہ تھکے تے نہیں جی میں بندے رو رہے نے یار یہ تے عاشق کہنے ہونگے ساری رات بھی لگا روے تے سیدہ پاک دا ذکر سنی ہے آندا میں جو منگاں گا دو گے علی پاک فرماندے نے تو جو منگنا مانگ میں تنو عطا کرانگا آندا پھر سوچ لیو آج میں دانے منگن نہیں جی آیا آج منجی منگن نہیں جی آیا فرمایا تو جو منگنا مانگ میرا نام علی ہے علی دا نام سن کے بڑھیاں چی بھی جوانی آ جاندی ہے یار کیونکہ حضور نے فرمایا جدہ میں مولا ہو دا حضرات علی پاک دے دروازے تھے آ گیا آندا میں منگنا آیا علی پاک فرماندے نے منگ کی منگنا ہی آندا آج میں دانے منگن نہیں آیا آج میں منجی منگن نہیں آیا آج میں پیسے منگن نہیں آیا علی پاک فرماندے نے تو جو منگنا ہے منگ کی منگنا ہی آندا سوچ لو جو منگا گا عطا کرو گے علی پاک فرماندے نے عطا کرانگا آندا ویکھ لیا جے علی اج جو منگا گا عطا کرو گے علی پاک آندے نے عطا کرانگے اور تو اج آیا میں لوکی روز آندے نے کوئی دولت منگدا کوئی روٹی منگدا کوئی عزت منگدا کوئی شہرت منگدا کوئی اولاد منگدا تو ہی منگ لے کی منگنا ہی آندا علی نہ میں دولت منگن آیا نہ میں شہرت منگن آیا نہ میں پیسے منگن آیا نہ میں کنک منگن آیا فرمایا پھر کی منگن آیا آندا علی جیڑا تواڈی گود وچ اج حسین منگن آیا آج حسین منگن آیا
अगर आज जो अली पाक नो इन्नी गल की है, अली पाक दे चेहरे ते हजरात कोई मलाल नहीं आया, कोई गुस्सा नहीं आया, कोई रंग नहीं बदलिया। अली पाक उठे, उठ के अंदर चले गए। हजरात सैयदा ज़हरा पाक अंदर बैठिया ने। अली पाक जो अंदर गए, सैयदा ज़हरा पाक फरमादियां ने, अली अली की होया जे अंदर आ गए हो। अली फरमाते ने ज़हरा अज कोई मंगण वाला आया है। सैयदा ज़हरा फरमादियां ने, अली मंगण वाला आया है ते की होया अज एक आया अगे लखाए आउंदे ने, अदा कर दो। अली फरमाते ने ज़हरा अगे मंगण वाला कणक मंगदा सी, अगे मंगण वाला दाने मंगदा सी, अगे मंगण वाला पैसे मंगदा सी। सैयदा ज़हरा फरमादियां ने, अली अज की मंगदा? अली फरमाते ज़हरा अज हुसैन मंगदा है। सैयदा ज़हरा उठियां, उठ के अंदर चलियां गईयां। आका इमाम हसन नू उंगली ना ला के बाहर लेके आ गईयां। जुमला सुनिया, जुमला हजरात शहजादे नू लेके आ गईयां। एक हाथ च हसन फड़ा दिता, दूजे हाथ च हुसैन फड़ा दिता। फरमाया अली जाओ हसन भी ले जाओ, हुसैन भी ले जाओ। ओनू आखियो ओ चलिया तू नबी दे दर ते आया, नबी दी बेटी दे दर ते आया, तू हुसैन मंगया सी। जा हुसैन अली तरफो, हसन फातिमा तरफो। शान मुस्तफा, असमतो मकाम मुस्तफा। तू खाली हुसैन मंगण आया? जाओ अली नू आखियो जो हुसैन अली तरफों और हसन फातिमा तरफों। ये तो घराना ऐसा घराना है, कोई मांग के ते वेखे हैं, कोई मंग के ते वेखे। तो सैयदा ज़हरा पाक दा जिक्र होया ते जे मैं मौला अली दा ना करा ते गल रहिंदी नहीं। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमाने, सहाबा कराम दे जुर्मट हजूर खुतबा इरशाद फरमा रहे। मेरे आका फरमाया, मेरे गुलामों खुतबा हुंदा वे जेड़ा बंदा बाद विच आवे, जिथे जगह लभे उत्थे बैठ जावे, कंधे टप के ना आवे, कंधे फैलांग के ना आवे। एक सहाबी रसूल आए, उन्हें एक पैर अंदर रखा, एक मस्जिद बाहर सरकार दी नज़र पै गई। हजूर फरमाया बह जा। वो एक पैर अंदर सी, एक बाहर, उत्थे ही बह गया। नाल दा सहाबी कहंदा पैर ते अंदर कर लै। और सहाबी कहंदा तैनूं पता नहीं आखण वाला कौन है? हम फकीरों से ना पूछो कि किधर बैठ गए, उनकी महफिल में गनीमत है जिधर बैठ गए। हैं? थोड़ी देर गुजरी तो दरवाजे च मौला अली आ गए। इंज नहीं है यार, मौला हज़रत अली पाक नूं किसी ने पूछा, वो तुहानूं जेड़ा कोई सवाल करे फटोफट ही दस दिंदे हो, फटोफट ही दस दिंदे हो। अली पाक फरमांदे ने बेलिया किन्नियां उंगलियां नी? आंदा जी 5। फरमाया फटोफट ही दस दिता ही। आंदा जी हर वेले सामने रहिंदियां। फरमाया चुप कर जा, फिर कायनात भी अली दे सामने रहिंदी है। हाँ ओए अली होए जिन्हां दी विलादत काबे अंदर ते शहादत। कोई माई दा लाल दसो हाँ जिहदी विलादत इंज होई होवे ते शहादत इंज होई होवे। हैं? अल्लाहु अकबर कबीरा। हजरात दरवाजे थे मौला अली आ गए। अली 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 अहले नजर की आँख का तारा। अली अली अहले नजर की आँख का तारा। इंज नहीं अगे तुसी अपनी मर्जी ना बोले हो, हुण एक बारी अद्धी बारी मेरी मर्जी नाल भी पढ़ना तो सारे बंदे कहना अली अली। की कहना, की कहना? लो जी मैं सनद ला के तो गल पक्की कर लगा ताकि
सज्जे खब्बे तुसी नज़र मार सको। नबी पाक ने फरमाया मोमन ते मुनाफिक च पहचान करनी होए तो नारा अली दा मारियो। हाय हाय सरकार ने फरमाया मोमन ते मुनाफिक च पहचान करनी होए तो नारा अली दा मारियो। हजूर ने फरमाया जे चेहरा खिल जाए तो समझियो अपना है, ते जे मत्थे ते वज जाण 12 ते ठुड्डा मार के आखो निकल जाओ तू साडा है ही नहीं। हैं ते हुण पता ना लग जावे यार सज्जे खब्बे नज़र मारना ते मैं जदों कहना ना हले नज़र की आँख का तारा ते तुसी दोवें हत्थां नाल इंज करके कहना हाँ हाँ अहले नज़र की आँख का तारा हाय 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 अहले नज़र की आँख का तारा जने यार ऐज करके अहले नज़र की आँख का तारा अली अली अहले नज़र की आँख का तारा। ओ यारो कोठियां लभियां ते नबी अली दे सदके इज्जतां मिलियां ते नबी अली दे सदके शोहरतां लभियां नबी अली दे सदके। रब्बे काबा दी कसम है जे कल जन्नत लभनी है ते नबी अली दे सदके। अहले नज़र की आँख का तारा अहले नज़र की आँख का तारा। ना कुछ बंदे भी ऐसे ने जेड़े हत्थां नूं नहीं पे चुकदे सोचदे होणगे साडी मूवी ते बंदी कोई नहीं असी हत्थां नूं क्यों चुकीए। मैं कहा यारो ना मूवी नहीं बंदी ते ना बने शाला दुआ करया करो ओए ओदे विच आ जाइए जेड़ी हर वेले उत्ते पई बनदी। अहले नज़र की आँख का तारा अली अली अहले वफा के दिल का सहारा। अली अली कहना अहले वफा के दिल का सहारा। दिल करदा मत्था चुमला अहले वफा के दिल का सहारा। वो मैं सदके जावा वो पिछे वेखो यार किने बाबिया ने हाथ चुके ने अहले वफा के दिल का सहारा। हज़रात अली पाक आ गए हज़रात अली पाक आ गए। अबू बकर उठ के खड़े हो गए। अबू बकर हजूर दे कोल बैठे ने उमर हजूर दे कोल बैठे ने उस्मान हजूर दे कोल बैठे ने। उधरों अली आ गए अबू बकर उठ पे अबू बकर आंदे ने अली अली इत्थे अगे आ जाओ इत्थे अगे आ जाओ। हज़रात लोका रास्ता देना शुरू कर दिता। अली पाक अगे आ गए अगे आके बैठ गए। मेरे आका मंजर वेख रहे ने आका मुस्कुरा पे। कोई लोगों कोई सुन्नी मुस्कुरावे तो कितना सोहना लगता है। भाई अली हसन मुस्कुरान कितने सोहने लगते ने। अजमल साहब मुस्कुरान कितने सोहने लगते ने। मेरा वीर मुस्कुरावे कितना सोहना लगता है। ते जदों मुस्कुरान वाला नबियां दा सुल्तान आजम चिश्ती साहब आप फरमाते ने तू वजह मेरा महबूब नहीं दीठा जिन्हों वेख के चन शर्मावे। बिजली डरदी चमक न मारे मत बेअदबी हो जावे। ते जे रखे हो हाथ फुल्लां विच हाथ फुल्लां विच रल जावे। ते जे जावे ओ सैर कर लई ते
सारा गुलशन शीस नवावे ते जे खोले हो ए वही वल जुल्फां दे राही राह भुल जावे तौबा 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 हुस्न महीदा जिदी चाल न चली जावे आज़म एडा सोना माही सानू किधरे नजर ना आवे अली आ गए अबू बकर ने इत्थे बह जाओ उमर कहने इत्थे बह जाओ उस्मान कहते ने इत्थे बह जाओ ओ लोगो जेड़े सियापी पहले सन एक पैर अंदर एक बार उठ के खड़े हो गए हाथ बन ले अर्ज की आका मैं आया तुसी क्या इत्थे बह जाओ अली आ गए तुसी क्या यके आ जाओ आका वजह की है आका फरमांदे सुन लो और तुहानू पता कोई नहीं अली कौन है सुन लो अली होवे जेड़ा तेरा भी मौला है पूरी कायनात दा शान मुस्तफा मकाम मुस्तफा अली होवे जेड़ा तेरा भी मौला है पूरी कायनात दा मौला है हूं आखो जिदा मैं मौला ओदा हो मैं सदके जावां एक एक दा मत्था चुमला जिदा मैं मौला ओदा जिदा मैं मौला ओदा अली मौला आखिरी बात कर रहे हैं बस भाई बात खत्म एक यहूदी आ गया अली पाक को आके कहना मैं एक सवाल करना अली पाक फरमांदे ने एक क्यों दो कर अली भी ते अली सन्ना अली भी ते अली सन्ना आंदा जी अगर कुत्ते ते बकरी दा मिलाप होवे कुत्ते ते बकरी दा मिलाप होवे ते जेड़ा बच्चा पैदा होए वो हलाल के हराम उन्हें क्या मैं सवाल आइंदा पूछांगा हुण जवाब नहीं आना लेकिन उस झल्ले नूं पता नहीं सी जिन नबी दी जुबान चूसी होवे ना उस अली दा इलम की है याद जी ना बचपन जदों हज़रत अली पाक दी विलादत हुई अखां नहीं सी खोल दे ते नबी पाक नूं पता लगा ते हजूर आए ते हज़रत अली पाक दी वालदा हज़रत फातिमा कहंदियां ने सोहणिया अल्लाह पुत्र दे दिता है पर लगदा अखां तू नबी ने अखां नहीं खोलदा ते हजूर फरमांदे ने चाची उरा करना मेरे कोल ते नबी पाक ने इंज करके हज़रत अली पाक नूं पकड़िया अली पाक नूं उठाया अली पाक अखां खोलियां अखां खोलियां अखां खोलियां ते जे मैं इंज कवां ते बुरा कोई नहीं अली दियां अखां नबी दियां अखियां विच नबी दियां अखियां अली दियां अखियां विच अली दियां अखियां नबी दियां अखियां विच नबी दियां अखियां अली दियां अखियां विच आंखों आंखों में इशारे हो गए आंखों आंखों में इशारे हो गए तुम हमारे हम तुम्हारे हो हैं मैनू एक गल दसो बच्चा पैदा होवे ते नाना गुड़ती दवे ते जो बड़ा होए ना तो कहते हैं एदियां सारियां आदतां नाने ते टुर गईयां सारियां आदतां नाने ते टुर गईयां ते जे मामू दवे ते पुफियां दे मामे ते गया ही हैं ते जे चाचा दवे तो फिर खालां दियां चाचे ते गया ही इंज है ना मतलब कि जिदे जेड़ा गुड़ती दवे लोग आंदे ने वो ते गया अगला भावें होरे गंजदा होवे नाराज हो गए हो तो जिन्हों गुड़ती नबियां दा सुल्तान दवे फिर ओदियां सारियां आदतां कित्ते जा सकदियां बोलो तो सही ते
کنی دیر حضرت علی پاک نبی پاک دی زبان چوس دے رہے. حضرات وقت گزردہ جا رہا, حضرت علی پاک جوان ہوئے. آقا فرماندے نے علی بچپن چکھا کیوں نہیں سی کھول دا؟ علی فرماندے نے سونیا اللہ فرمایا علی تو اسد اللہ جتھے پیدا ہویا اسی بیت اللہ. میرے دل دی مرضی بن گئی اکھاں کھلن تے سامنے حبیب اللہ ہوئے. کعبے چ ولادت حیدر دی, کعبے چ ولادت حیدر دی, مسجد چ شہادت حیدر دی. کعبے چ ولادت حیدر دی, مسجد چ شہادت حیدر دی. فرمان ہے کملی والے دا, فرمان ہے کملی والے دا, ہے دید عبادت حیدر دی. یہودیاں دا جی بکری تے کتے دا ملاپ اگر ہوئے تے بچہ پیدا ہوئے دسو حلال کے حرام؟ علی بھی پھر علی سن. فرمایا جے شکل کتے ورگی ہے تے حرام ہے, جے کتے ورگی ہے تے حرام ہے, تے جے بکری ورگی ہے تے وہ بھی سیانا سی آندا جی ادھی کتے ورگی ہے ادھی بکری ورگی ہے. اگے علی بھی تے پھر علی سن. فرمایا جے کتے دے طرح پانی پیوے تے حرام ہے, جے بکری طرح پیوے تے حلال ہے. آندا جی کدی کتے طرح پیندا ہے تے کدی بکری طرح پیندا ہے. اگے بھی تے پھر علی سنا. بولو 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 یار, اگے بھی تے علی سنا. علی پاک نے مکدی گل مکا دیتی. فرمایا اوے چلیا اسی مکدی گل مکا دینے ہیں, چھری پھیر لیں جے وچوں نکل آئے اوجری, جے وچوں نکل آئے اوجری تے حلال ہے, تے جے خالی انتریاں انتریاں ہونتے پھر حرام ہے. ہن کیڑا چھری پھیرے کتے نو تے کیڑا ویکھے انج کر کے نہ آندا مینوں کلمہ پڑھاؤ تے مسلمان بناؤ, تے کلمہ پڑھ کے تے مسلمان ہو گیا تے بول کے آندا علی میرا دل اے کہندا ہے یا کائنات تو بنائی ہے تے یا جدوں بندی پئی سی تو کول بیٹھ کے ویندا رہیا ہے. اچھا جی 9 بجے دا تسی مینوں آپ کی ٹائم ہو گیا 9:30. لو جی سبحان اللہ. وہ انہوں نے بعد مینوں بھی 10 بجے پڑھیا ہوئے. اچھی آکھو یار سبحان اللہ. میرے آقا دے غلام نے جنہاں دا نام حضرت ظاہر رضی اللہ تعالیٰ عنہ. یہ پنڈ تھان دے بدوی غلام نے. بس بھائی آخری بات کر رہے ہیں. یہ پنڈ تھان دے بدوی غلام نے جویں ساڈے جٹ حضرات اپنیاں پیڑیاں چ سبزی بیج دے تے منڈی جا کے فروخت کر دے, ایویں میرے آقا دے جا کے فروخت کر دے نے. ایک دن منڈی چ سبزی بیچ رہے نے, میری سرکار دا منڈی چ گزر ہویا, غلام دی نظر آقا دے چہرے تے پہ گئی. دنیا بھی بدل گئی تے دلیل بھی بدل گئی. اگے کی کردے سن جدوں سبزی بیچدے سن گھر ٹر جاندے سن, ہن گھر نہیں جاندے سیدھا آقا دی بارگاہ جا جاندے نے. سارے غلام نظراں نیویاں کر کے بہندے نے, اے آقا ول نظراں چک چک ویندے نے. آقا فرماندے تسی بڑیاں نظراں چک چک ویندے ہو. آندے سونیا تہاڈا چہرہ ویکھیا چین ملدا ہے. وہ کیسے غلام سن جنہاں نوں سرکار دا چہرہ ویکھ کے چین حاصل ہوندا سی. تسی ایسے غلام ہو سرکار دا ذکر سن کے چین حاصل کردے ہو.
پیراں دا مرید ہوئے کپڑے دا کاروبار کردا ہوئے یا کوئی بھی کام کردا ہوئے تے روزانہ پیراں کول آ جائے تے دوجے مرید کہندے روزانہ پیراں کول آ جانا تے کدی پیراں نو بھی تحفہ دتا ہی کدی پیراں نو بھی چیز دتی ہے کدی پیراں نو بھی تحائف دتے نہیں اونوں بھی غلام آکھیا تو روزانہ سبزی بیچ کے آ جانا تے کدی سرکار نو بھی سبزی کھوائی آ کہن لگا مینوں اینا دسو میری سرکار نو سبزی پسند کیڑی ہے غلام کہن لگے سرکار کدو شریف بڑا خوش ہو کے کھاندے نے انہیں اپنی پوری پیلی وچ کدو بیجنا شروع کر دتے جدوں کدو ہو جانے نہ وڈے انہیں پوری پیلی پھر کے نہ سونے سونے نرم نرم گول گول کدو توڑنے تے رومال وچ بن لینے دوجے کدو توڑ کے تے ٹوکرے پا لینے جیڑا ٹوکرا منڈی بیچنا او سر تے رکھ لینا جیڑا تحفہ آقا نو دینا سینے نال لا لینا ہن روزانہ تحفہ لے کے آقا کول روزانہ کدو لے کے آقا کول آقا فرمایا بلال آقا حکم ہوئے فرمایا انہوں کنے دس دیتا ہے سانو کدو بڑا پسند ہے ہن روزانہ ہی لے کے آ جاندہ ہے حضرت بلال کہندے نے سونیاں کی ہونا چاہیے میرے آقا فرماندے نے بلال جدو کوئی تحفہ دوے نا تے انہوں بھی تحفہ دینا چاہیے ہن جدوں بھی تحفہ لے کے آوے گا اسی بھی تحفہ دینا ہے کدو شریف جیڑا نا کدو شریف 100 بیماری دی علاج ہے تے میں کوئی میرے کول کوئی عاشق بندہ کوئی ہوئے انہوں بندہ پوچھے تو کہندہ 100 دی نہیں ہر بیماری دا علاج ہے کیونکہ نسبت سرکار نال ہو گئی ہے حضرات اگلا دن ہویا کدو لے کے سرکار دی بارگاہ جا گیا میرے آقا فرماندے نے بلال آقا حکم ہوئے فرمایا کھجوراں لے کے آؤ حضرت بلال کھجوراں لے کے آگئے آقا نے کھجوراں پھڑا دتیاں ظاہر نے کھجوراں کھا لیاں گٹکاں جیب وچ پا لیاں حضرات کسے ماڑے بندے دی یاری پنڈ دے چودھری نہ لگ جے ایم پی اے نہ لگ جے ایم ایل اے نہ لگ جے رولا پانا پھرے گا آکھے گا لوگو چودھری میرا یار ایم پی اے میرا یار ایم این اے میرا یار میں کیا کڈے مقدرہ والا غلام ہے او جدا یاری نبیاں دا ایمان حضرات منڈی جاندہ منڈی جا کے آندہ لوگو میں نبی دا یارا نبی میرا یار لوگو میں نبی دا یارا نبی میرا یار نالے سبزی بیچ دے نالے آندہ لوگو میں نبی دا یارا نبی میرا یار لوکی کہندے نے ظاہر اندیاں گلہ نہ کریا کر کتھے تیری ذات ہے کتھے نبی دا مقام ہے اندیاں گلہ نہ کریا کر انہیں کہنا لوگو او گل یاری تک نہیں جے رہی گل توفیاں تک چلی گئی جے بچے ہتھ پانا انہیں کہنا لوگو میں اپنے آقا نو تحفے دینا آقا مینوں دیندے نے انہیں جیب وچ ہتھ پانا تے گٹکا کر کے لوکاں نو کہنا اوے لوکو دیکھ لو انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے آقا دے لگے انہاں کھجوراں دیاں گٹکاں نے جنہاں نو ہاتھ میرے انہاں کہنا جا کم کر کتھے تو تے کتھے آقا تے غلام نے رونا روے کیوں نہ میاں صاحب فرماندے جس تانے اندر عشق سمایا رونا کام ہونا کی ملدے روندے وچھڑدے روندے تے روندے ٹردی راہی ایک غلام سرکال کول گیا تے جا کہن لگا سونیا ظاہر نو منع کرو منڈی جاندا تے لوکاں نو آندا لوکو میں نبی دا یار ہاں نبی میرا یار ہے تے لوکی مذاق کردے نے تے آقا پھر روندا ہے میرے آقا فرمایا کدوں غلط گلاں کردا ہے ساڈی یاری دے پرچار کردا ہے دن چڑھ لیندے ہو اسی منڈی آپ جانا ہے منڈی جا کے دی یاری دا اعلان کر اگلا دن ہویا حضور تڑکے تڑکے صبح صبح منڈی آگئے میں نقشہ پیش کر رہے ہیں میری سرکار نے انج کر کے ہاتھ رکھے میرے آقا فرماندے نے میں کون ہاں تے کہندا کدو لے لو اچھی آکھو یار سبحان اللہ حضرات میرے آقا فرماندے نے میں کون ہاں تے غلام کہندا کدو لے لو لوکو کدو لے لو میرے آقا فرماندے نے میں کھونا آندا کدو لے لو لوکو کدو لے لو حضرات سرکار دوجی باری فرماندے نے میں کھونا ادھر توجہ نہیں کر رہا آندا کدو لے لو لوکو کدو لے لو
تسی کہندے ہووگے انہوں پتہ ہی نہ لگا ہوگا اودی کنڈ پیچھے کون ہے میں کیا نانا آقا دے غلام کہندے نے آقا نو لبن لگیا کدی دیر نہیں سی لگی جتوں خوشبوواں دے ہلے آ جاندے سن اسی جان جاندے ساں آقا ایتھے ہی موجود نے اوے انہوں پتہ کیوں نہ لگا ہوگا جدی کنڈ نال میرے آقا دا سینہ لگا اگے آواز آئیولی لاندہ لوگوں کدو لے لو کدو لے لو کدو لے لو ان آواز اونچی کر دیتیاں آندہ لوگوں کدو لے لو لوگوں کدو لے لو نال ہوگے پشتاؤ گے بڑے چنگے کدو جے بڑے پولے کدو جے لوگوں کدو لے لو تسی کہندے ہوگے ان آوازاں اچھی کیوں لاندے میں کیا دسنا چاہتا ہے اوے لوگوں پل پل روان والے ہو پل پل ستان والے ہو اوے ویکھ لو او ہائی محبوبے آج یا پیا کے جپا پائی کھلوتا اوہی محبوب ہے نا آج آپ ہی آ کے جپا پائی کھلوتا ہے حضور فرمانے میں ساری دیہڑی بھی اتنے کھلوتا رہا نہ میں سونی تے نہ گن پلے تے میں کی کر یارو مناواں ویڑے میرے ویڑے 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 میرے ویڑے اوے وردانا ہی میں لکھ وسیلے پاواں یہی دکھ ہمیشہ رہسی ہوئے میرا کامل باہو کتے رون دینا مر جا حضرات علی وقار بس بات ختم ہو گئی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نماز میری اکھاں دی ٹھنڈک ہے اجمل صاحب دا انہاں دے صاحبزادیاں دا اس محفل نو کران دا مقصد ہے ویسی سارے سرکار دیاں سنتاں تے عمل کرنے والے بن جائیے سرکار نے فرمایا نماز اکھاں دی ٹھنڈک ہے اج نیت کر کے اٹھو انشاءاللہ آج تو بعد ساڈی کوئی نماز قضا نہیں ہوئے گی سارے بندے نیت کرو انشاءاللہ جنہوں نہیں آندی وہ بھی آ کے امام دے پیچھے نماز پڑھیا کرو نال نال سکھو پر ضرور آ کے نماز پڑھیا کرو اور یارو جنی دیر توانو نہیں آئے گی جے رہن مولوی دی نہیں لگی تے رہن تواڈی بھی نہیں لگی نوٹ ہے نا پرانا تے پاٹا تے ٹیپ لگی ہوئے پاٹا پرانا نوٹ ہوئے تے ٹیپ لگی ہوئے تے سی دنیا دار لوگ ہیں بڑے سیانے ہیں اس پاٹے نوٹ نو دوجے نوٹاں دے وچ رکھ دینے ہیں جتھے جاندے اونے ٹور یہ بھی جاندا ہے تو بھی آ جا کر جتھے آنے دی جائے گی رہن تیری بھی نہیں لگی اللہ تیری قبول کر لے گا ایک گل تے دوسری گل میں انے بندیاں سامنے ہاتھ بننا تسی مینوں نہیں جاندے میں تانوں نہیں جاندا میں ایتھے دوجی واری بیان کرن آیا یار میں مہمان بندہ پردیسی بندہ انج کر کے ہاتھ تواڈے سامنے بننا مینوں ایمانداری نال دسو میری شان چ کوئی فرق آ گیا میری عزت چ فرق آیا یار جی میری عزت چ کوئی فرق نہیں نہ آیا جدی ماں ناراض ہے نا جدا چٹی دڑی والا بابا ناراض ہے انج جا کے کار ماں دے سامنے باپ دے سامنے آکھو امی جی راضی ہو جاؤ بابا جی راضی ہو جاؤ جے تیری ماں من گئی تیرا پیو من گیا تیری زندگی سور جائے گی محفل چاہے ہیں لکھاں روپے لائے نہیں لکھاں روپے آ کے سٹے نہیں جے ماں ناراض ہے تے کوئی فائدہ نہیں محفل جے پیو ناراض ہے تے کوئی فائدہ نہیں میرے آقا ایک دن اتنا روئے میری سرکار دی داڑھی گلی ہو گئی صحابہ کہندے آقا کیوں روندے ہو جانا وار دئیے میرے آقا فرماندے میرے ماں دی یاد آ رہی ہے اگے علامہ صاحب بیان کر رہے سن ماں دی شان تے اصحاب زادے اور جمل بھائی رو رہے سن میں کہہ یہ درد ہوئی جاندا جنوں سٹ وجی ہوئے دوجا اس درد نوں نہیں جاندا اس مجمع دے اندر کنے ایتھے بیٹھے نے جنہاں دیاں ماواں نہیں ہے
कदी तसव्वुर करो यारो मां टुर जावे तो कोई पुछदा जे मां वर्गा कोई नहीं जे बनदा। जिन्हां दी मां आवे ना अज कदर कर लो, वरना कंधा ना लग लग रोवोगे। मां नहीं जे लभनी। दुनिया ते हर चीज़ मिल जानी, जे दौलत मिल जाएगी, कोठियां कारां लभ जाणगियां, पर मां मर गई तो नहीं जे लभनी, रोंदे रवोगे। मां टुर गई नहीं जे लभनी। ईदां ते शबरातां आंदियां ते मावां 10 दिन पहले जांदियां ने बाजार सूट लैण वास्ते, ते सहेलियां पुछदियां ने बीबी कित्थे चली है? कहण लगी मेरे पुत्तर नूं सूट सोहना लगेगा, मेरे पुत्तर नूं जुत्ती सोहनी लगेगी। ते जिन्हां दियां मावां नहीं है वो बच्चे रुल जांदे जे, और जिन्हां दियां मावां नहीं ना कोई नहीं जे बनदा। फिर वड्डियां भैणां छोटियां नूं कहदियां हुण रोयो ना, हुण सूट लैके देण वाली प्यार करन वाली मां टुर गई है। उन्हां धीआं नूं पुछो जिन्हां दी मां टुर गई है। ईद शबरात आंदा ते धीआं दरवाजे खोल खोल के बहंदियां ने, आंदियां ने अज मेरी मां ने आना, अज मेरे प्यो ने आना। ते जिहदी मां ही ना होवे, जिहदा प्यो ना होवे, फिर बच्चियां भी दरवाजे बंद कर लैंदियां ने। एक ते उन्हां बेचारियां नूं सस्सां दे मेहणे, सहुरियां दे मेहणे, खावन दी सख्ती, उत्तों मां भी ना होवे ते धीआं रुल जांदियां जे। आंदियां ने काश कदी मेरी मां हुंदी, मैं अपनी मां नूं दुख सुख ते सुणांदी ना। और ਜਿਹੜੀਆਂ ਗੱਲਾਂ ਧੀਆਂ ਸਹੇਲੀਆਂ ਨਾਲ नहीं ना करदियां, ਉਹ ਮਾਵਾਂ ਨਾਲ कर ਲੈਂਦੀਆਂ ने। यारो अपनी मां की कदर करो, और खाली मां की नहीं अपने बुढ़े बाबे की भी कदर करनी जे। नबी पाक ने फरमाया बाप जन्नत का दरम्यानी दरवाज़ा जे। वो बाप नूं धक्के मारन वाले हो, वो बाप नूं थप्पड़ मारन वाले हो, कदी बाप नूं तंग ना करियो, कदी चिट्टी दाड़ी वाले बाबे नूं घरों ना कढियो। आंदा मेरे प्यो ने मेरे वास्ते कीता की है? मैं कह चलिया तू रह सा 3 महीने किराए के मकान ते मकान का किराया ना देस, मालक मकान चुक के समान बाहर मारदा। आंदा तू किराया नहीं दिंदा, वो तेरा बुढ़ा प्यो है जिहड़ा 5-5 मरले दियां कुठियां पुत्रां दे नाल लवा दिंदा। अपने बाप की कदर करो, अपनी मां की कदर करो। ए जिंदगी च 2 ऐसियां नेमतां जे टुर गईयां तो रोंदे रवोगे। मेरी गल लिख लियो, टुर गए तुसीं याद करोगे कि कोई निकम्मा जा बंदा आया सी ते दस के असीं मां की कदर करनी है, प्यो की कदर करनी है। ए टुर गए, जिन्हां दियां टुर गईयां ने उन्हां नूं पुछो। ए चिट्टियां दाड़ियां वाले मेरे बुजुर्ग बैठे ने, बाबे बैठे ने, 80-80 साल उम्र है। इन्हां बाबियां नूं पुछो मां नहीं जे याद आंदी, बाप नहीं जे याद आंदा? ते रो के आंदे ने कारी जी जदों नूहां दे मेहणे ते पुत्रां दे मेहणे सुनने आ, दिल करदा मां हुंदी ते मैं मां दी झोली च सिर रख के दुख सुख फूलदा। अपनी मां की कदर करो, अपने बाप की कदर करो। इस तो अगे मैनू कोई तकरीर नहीं जी आती। भाई अजमल साहब तुहाडा सारा मजमा रो पिया, सब दियां अखां चों अथरू आ गए। मेरा आना कबूल हो गया, मेरा पढ़ना कबूल हो गया। अल्लाह जितने अहबाब आए ने अल्लाह सब दा आना जाना कबूल करे। हाँ मैं एक गल होर कर जावां, क्योंकि मैनू हुण टैलीफोन आना शुरू हो गए ने। मैनू मावां भैणां फोन करके कहंदियां कारी साहब माँ बाप की शान बयान कर दिओ ते भैणां की शान भी बयान करया करो। तो मैं एक गल भैणां ते भी कह जावां, मैनू एक बच्ची ने फोन किया, कहंदी कारी साहब तुहाडा असीं बयान सुनिया टिकटाक ते तुसीं भैन की शान बयान कीती है, मेरा भरा मैनू ठुड्डे मारदा। और यारो कदी भैणां नूं नहीं मारीदा। आंदी कारी साहब मेरी तलाक हो गई है, मैं घर आ गई हाँ तो भरा मेने मारदा। आंदा तू सहन कीता, तू साडे घर आके बोझ बनी है। वह चलिया क्यों भैणां नूं मारना? एक तो उन्होंने तलाक हुई है, बेचारी पता नहीं किहड़े दुखां नाल घर आई है, तो उत्तों तू भी उन्होंने ठुड्डे मारना, तू भी तंग करना, वो कित्थे जावे? नबी पाक ने फरमाया जिन्हों अल्लाह ने 2 भैणां या 2 धीआं अता कीतियां, उन्हें उन्होंने शादी की ते उन्हां नाल प्यार किया। नबी पाक ने फरमाया कल क़यामत वाले दिन जन्नत इंज टहलेगा जिवें बादशाह राया विच टहलदा। नबी पाक ने फरमाया कल क़यामत वाले दिन जन्नत मेरे नाल इंज होवेगा जिवें 2 उंगलियां होंदियां ने। बस यारो माँ बाप की कदर करो, भैणां दा ख्याल रखो, किसी दा दिल ना दुखाओ। यार जिंदा सोबत बाकी वमा अलैना। एक दफ़ा सूरह फातिहा 3 बार सूरह इखलास पढ़ के मिल्क फरमा दीजिए मेरे। आमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अल्लाहुम्मा सल्लि अला सय्यदिना मौलाना मुहम्मदिन मअदिनिल जूदि वल करम व आलिहि व बारिक वसल्लिम। रब्बना आतिना फिद दुनिया हसनतन व फिल आखिरति हसनतन व क़िना अज़ाबन नार व क़िना अज़ाबल क़ब्र व क़िना अज़ाबल हश्र व क़िना हिसाबल मीज़ान
یا ربنا یا ربنا یا ربنا یا ربنا یا ربنا یا رب مصطفیٰ عز و جل بطفیل مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ہمارے والدین کی، اساتذہ کرام کی اور ساری امت مسلمہ کی بخشش اور مغفرت فرما۔ ہمارا آج اس محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم میں شرکت کرنا اور حاضر ہونا اپنی بارگاہ میں قبول و منظور فرما۔ یا اللہ جو کچھ ہم نے پڑھا، یا اللہ بیان ہوا، ناشریف پڑھے گی، تلاوت قرآن ہوئی، جو بھی ہوا اس تمام کا ثواب تیری پاک اور بلند بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما کہ اس تمام کا ثواب حضور علیہ الصلوۃ والسلام کی بارگاہ میں نظر پہنچا۔ حضور علیہ الصلوۃ والسلام کے وسیلہ جلیلہ سے تمام انبیاء و مرسلین کی بارگاہوں میں درجہ بدرجہ پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ حضور علیہ الصلوۃ والسلام کے توسط سے آپ کی تمام ازواج مطہرات، اہل بیت اطہار، خلفاء راشدین، صحابہ کرام، صحابیات، تابعین، تبع تابعین علیہم رضوان، سب کی بارگاہوں میں درجہ بدرجہ پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ یا اللہ اس کے بعد اس تمام کا ثواب جملہ ائمہ مجتہدین و مفسرین و محدثین، خصوصاً ائمہ اربعہ، امام اعظم، امام مالک، امام شافعی اور امام احمد بن حنبل رحمۃ اللہ تعالی علیہم کی ارواح کو ایصال کرتے ہیں، قبول و منظور فرما۔ تمام اولیاء کاملین و صالحین، خصوصاً حضور سیدی و سندی مرشدی مولائی الشیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ کی بارگاہ میں اس کا ثواب ایصال کرتے ہیں، قبول و منظور فرما۔ سلسلہ عالیہ قادریہ، نقشبندیہ، چشتیہ، سہروردیہ، تمام سلاسل کے مشائخ طریقت کی بارگاہوں میں اس کا ثواب ایصال کرتے ہیں، قبول و منظور فرما۔ یا اللہ اس کے بعد اس تمام کا ثواب بھائی اجمل صاحب کے خاندان سے تعلق رکھنے والے چھوٹے بڑے اصول و فروع جتنے بھی یا اللہ دار فنا سے دار بقا کی جانب رخصت ہو چکے ہیں، ان سب کی بارگاہوں میں اس کا ثواب ایصال کرتے ہیں، قبول و منظور فرما۔ یا اللہ ان سب کی بخشش و مغفرت فرما، سب کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما، کروٹ کروٹ جنت کی آسائشیں اور راحت نصیب فرما، عالم برزخ کی زندگی سب پر آسان فرما۔ یا اللہ اس کے بعد اس تمام کا ثواب یا اللہ میں اپنے اور حاضرین کے خاندان سے تعلق رکھنے والے جتنے بھی یا اللہ اس دار فنا سے سفر کر چکے ہیں، یا اللہ ان سب کی بارگاہوں میں اس کا ثواب ایصال کرتے ہیں، قبول و منظور فرما، سب کی بخشش و مغفرت فرما، سب کو جنت الفردوس میں اعلیٰ مقام عطا فرما۔ یا اللہ حاضرین جو تشریف فرما ہیں، ان کے دلوں میں جو حاجت مرادیں ہیں تو علیم بذات الصدور ہے، دلوں کے راز جاننے والا ہے۔ یا اللہ تمام کی مشکلات کو دور فرما، جو پریشان ہیں سب کی پریشانیاں دور فرما، جو مقروض ہیں قرضوں سے رہائی عطا فرما، جو بے روزگار ہیں نیک آسان حلال طیب روزگار عطا فرما، جو بے اولاد ہیں اولاد نرینہ بخیر و عافیت عطا فرما، جو والدین بچیوں کے رشتے کی تلاش میں ہیں انہیں نیک صالح اچھے اور پاکیزہ رشتے عطا فرما، جو بیمار ہیں انہیں شفائے کاملہ صحت عاجلہ نافعہ مستمرہ عطا فرما۔ یا اللہ خصوصاً اجمل صاحب کے جو بھائی جان ہیں یا اللہ بیمار ہیں انہیں شفائے کاملہ عطا فرما، امام شافعی کا واسطہ ہے انہیں شفائے کاملہ عطا فرما، بیمار کربلا امام زین العابدین کی بیماری کا واسطہ ہے یا اللہ انہیں شفائے کلی عطا فرما۔ یا اللہ ہم سب کو گناہوں کے امراض سے شفا عطا فرما، گناہوں کی بیماریوں سے بچنے کی توفیق عطا فرما، خصوصاً جھوٹ سے، غیبت سے، چغلی سے، وعدہ خلافی سے، تکبر، ریاکاری سے، حسد سے، سود سے، ان تمام گناہوں سے بچنے کی توفیق عطا فرما۔ جس طرح ہم اپنے ظاہر کو پاک اور صاف رکھتے ہیں، اپنے باطن کو بھی پاک اور صاف کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ ہمیں اصلاح باطن اور تزکیہ نفس کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ ہمیں علم دین سیکھنے کا ذوق شوق اور جذبہ عطا فرما، اپنے بچوں کو حافظ قرآن عالم دین بنانے کی توفیق عطا فرما، اپنے فرائض و واجبات پر پابندی کی توفیق عطا فرما، 5 وقت کی نماز مسجد کی پہلی صف میں تکبیر اولیٰ کے ساتھ با جماعت ادا کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ ہمیں مسجدوں کو آباد کرنے کی توفیق عطا فرما۔ یا اللہ دنیا میں جہاں کہیں مسلمان مظلوم ہیں، خاص طور پہ کشمیر، غزہ اور فلسطین کے مسلمانوں کی مدد فرما، ان کی نصرت و تائید فرما۔ اللہم اید الاسلام والمسلمین، اللہم اعز الاسلام والمسلمین، اللہم انصر الاسلام والمسلمین۔ یا اللہ ان کی نصرت و تائید فرما،
ان کے مخالف اسرائیل کے ظالم یہودیوں کو نیست و نابود فرما۔ یا اللہ اسلام کا بول بالا فرما، دشمنان اسلام کا مقالہ فرما، اسلام مخالف قوتوں کو نیست و نابود فرما۔ یا اللہ وطن عزیز ملک پاکستان کی خیر فرما، اس کی تمام تر سرحدوں کی حفاظت فرما۔ یا اللہ اس ملک سے غربت کا خاتمہ فرما، اس ملک کی معیشت کو مزید بہتری عطا فرما، مزید ترقیاں، استحکام اور عروج عطا فرما۔ یا اللہ اس ملک کو قرضے سے رہائی عطا فرما، نیک اسلامی عادل حکمران عطا فرما، اور جس مقصد کے لیے پاکستان معرض وجود میں آیا اس مقصد میں ہمیں کامیابی اور کامرانی عطا فرما۔ یا اللہ دعا کرتے ہیں، یا اللہ بھائی اجمل صاحب نے محفل پاک کو سجایا، اس محفل کی برکت سے یا اللہ ان کے اس گھر پر اپنی رحمتوں برکتوں کا نزول فرما، ان کے اہل خانہ کی خیر فرما، ان کے اہل خانہ کو صحت و سلامتی اور امن عطا فرما۔ یا اللہ خصوصی فضل اور کرم شامل حال فرما، موجودہ اور آنے والی تنگیاں، تکلیفیں، مصیبتیں، بلائیں سب دور فرما، اپنا خصوصی فضل اور کرم شامل حال فرما۔ یا اللہ ہمیں بار بار حج بیت اللہ کی توفیق عطا فرما، بار بار حرمین طیبین کی باادب اور مقبول حاضریاں عطا فرما۔ یا اللہ ہم سب کا خاتمہ ایمان پہ فرما، ہم سب کا خاتمہ ایمان پہ فرما، ہم سب کا خاتمہ ایمان پہ فرما۔ ایمان پہ دے موت مدینے کی گلی میں، مدفن میرا سرکار کے قدموں میں بنا دے۔ یا اللہ جو مہمان علماء کرام تشریف فرما ہیں، قرۂ کرام، سناخوانِ رسول تشریف فرما ہیں، یا اللہ جتنے بھی مہمان تشریف فرما ہیں، یا اللہ ان سب کے علم و عمل میں برکتیں عطا فرما، ان کی عزتوں میں مزید ترقیاں عطا فرما، انہیں مزید عروج عطا فرما، حاسدین کی حسد سے محفوظ فرما، اپنا خصوصی کرم اور فضل شامل حال فرما۔ یا اللہ ہم جو مانگ سکے ہیں ہمیں عطا فرما، جو نہیں مانگ سکے تیرے علم میں ہے، تو جاننے والا ہے، جو ہمارے حق میں بہتر ہے بن مانگے عطا فرما۔ یا الہی رحم فرما مصطفیٰ کے واسطے، یا رسول اللہ کرم کیجئے خدا کے واسطے، مشکلیں حل کر شہے مشکل کشا کے واسطے، کربلائیں رد شہیدے کربلا کے واسطے۔ یا الہی ہر جگہ تیری عطا کا ساتھ ہو، جب پڑے مشکل شہے مشکل کشا کا ساتھ ہو۔ یا الہی جو دعائیں نیک ہم تجھ سے کریں، قدسیوں کے لب سے آمین ربنا کا ساتھ ہو۔ دنیا میں ہر آفت سے بچانا مولا، عقبا میں نہ کچھ رنج دکھانا مولا، بیٹھوں جو درے پاک پیمبر کے حضور، ایمان پہ اس وقت اٹھانا مولا۔ یا اللہ ہم سب کا خاتمہ ایمان پہ فرما، ہم سب کا خاتمہ ایمان پہ فرما، ہم سب کا خاتمہ ایمان پہ فرما۔ کہتے رہتے ہیں دعا کے واسطے بندے تیرے، کر دے پوری آرزو ہر بے کسو مجبور کی۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ صلی اللہ علی النبی الامی وآلہ صلی اللہ علیہ وآلہ وسلم، صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ۔ سبحان ربک رب العزت عما یصفون، وسلام علی المرسلین، والحمد للہ رب العالمین۔ جب ہو دم واپسی یا اللہ، نگاہوں میں ہو جلوہ مصطفیٰ، اور زباں پر جاری ہو لا الہ الا اللہ، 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 محمد رسول اللہ۔